لیکن میرے ذہن دے وچوں اشکالات نہیں نکلے. پھر میں جانا تقریباً اٹک جانا ہر 15 دن بعد. اتھے جماعت اہل حدیث تے بہت بڑے عالم دین اللہ تبارک و تعالیٰ انہوں نے کروڑاں رحمتاں کرے دنیا تو رخصت ہو چکے نے. حافظ زبیر علی زئی صاحب انہوں کول گیا تو انہوں نے ججمنٹ کیتی کہ اے بندہ مطمئن نہیں ہوا. انہوں نے کہا گجراں والے جاؤ ایک نوجوان ہے حافظ محمد عمر صدیق صاحب. تو انہوں ملدیاں ایک سال گزر گیا. جس ویلے میں ملیا وا صرف 4 منٹ لگے ہونے نے میرا ذہن صاف ہو گیا. اس دن تو لے گیا اج دن تک الحمدللہ میں اہل حدیث ہاں. یہ میرے محسن نے ڈاکٹر سلیم صاحب انہوں استاد کہندے نے حافظ صاحب نے. جگہ ہو گئی جگہ دے اتنے جتنی بھی بلڈنگ بنی ہے 27 مرلے دے اتنے حافظ صاحب دے توسط نال بنی ہے. انہوں دے دوست سن انہوں نے کہہ کوا کے الحمدللہ اس وقت اے توحید دا ایک تناور درخت ہے الحمدللہ. اور آن والے وقت دے وچ انشاءاللہ مزید اس تو بہتر ہوئے گا الحمدللہ انشاءاللہ. حافظ محمد عمر صدیق صاحب اس مسجد سرپرست نے الحمدللہ. بیدار ہونے کا ثبوت دیں. نعرہ تکبیر. سارے بھائی نہیں بولے. نعرہ تکبیر. مناظر اسلام حافظ محمد عمر صدیق صاحب. ان الحمد لله نحمده ونستعينه اعوذ بالله من الشيطان الرجيم ومن احسن قولا ممن دعا الى الله وعمل صالحا وقال انني من المسلمين. عیوب اور نقائص تو پاکیزہ تمام قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک لہ واسطے. اور درود و سلام شفیع للمذنبین خاتم النبیین رسول کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. دوستو ساتھیو کرونا دی آفت تو پہلا میں اس مسجد اندر درس دے کے گیا سا تو میں عرض کی سی کہ میں 6 باتاں توڑے سامنے کتاب اللہ اور نبی علیہ الصلوۃ والسلام دی سنت وچوں ذکر کراں گا. وقت دے اختصار دے پیش نظر 4 بیان ہوئیاں سن تے 2 رہ گئیاں. وہ 6 چیزاں کیڑیاں نے 4 نو مختصر طور تے دہراواں گے اور 2 جڑیاں انہاں نو تفصیل دے نال میں توڑے سامنے رکھاں گا. جیڑی میں آیت کریمہ تلاوت کی ہے پہلا سیرہ ترجمہ کریے. فرمایا وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ. اللہ نے فرمایا بہترین مسلمان اللہ دا پسندیدہ بندہ جیڑا اسلام تے عمل کردا ہے اور اسلام دی طرف دعوت دیندا ہے. بغیر عمل دے اسلام دی دعوت دینا چراغ تلے اندھیرے والی مثال فٹ آؤندی ہے کہ لوگاں نو تے روشن کردا ہے تے اپنے تھلے نہیں رہے. اللہ تبارک و تعالی نے کی آکھیا ہے فرمایا یا ایھا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون کبر مقتا عند اللہ ان تقولوا ما لا تفعلون. اے ایمان والےو جو کہندے ہو آسان سلیس ترجمہ او کرو تے جیڑی نیکی آپ کردے نہیں وہ لوگوں کیوں آندے ہو. اللہ دے ہاں بہت بڑا جرم ہے کہ نیکیاں لوگوں تے دسو آپ تے عمل نہ کرو. بنی اسرائیل دے جڑے جرم اللہ تعالیٰ نے قرآن مجید دے وچ بیان کیتے ہیں نا فرمایا تامرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب. لوکاں نو نیکی دا حکم دیندے ہو تے اپنے آپ نو بھول جاندے ہو. قیامت والے دن جڑے علماء نے انہاں دا سخت مواخذہ کیوں ہوئے گا. 3 آدمی اللہ تعالیٰ دی عدالت دے وچ پیش ہون گے. ایک سخی
ہاں کی لے کے آیا میری بارگاہ چ؟ یا اللہ میں مال والا سا، میں بڑا خرچ کیتا تیری راہ چ۔ اللہ فرمان گے تو جھوٹ بول رہا، تو خرچ کیتا، دنیا مینوں سخی آکھے، غنی آکھے، میری تعریف کرے، دنیا دے وچ تینوں جزا مل گئی ہے، اج میرے کول تیرے واسطے کچھ نہیں۔ مجاہد آئے گا، جان دینا، خون دینا، ہاں بھائی تو کی لے کے آیا؟ یا اللہ میں لڑیا تیری راہ چ، اتنا لڑیا کہ بالآخر میں شہید ہو گیا۔ اللہ فرمان گے تو بھی جھوٹ بولنا ہے، تو یہ چاہتا سا کہ دنیا میرا نام یاد رکھے، مینوں دلیر رکھے، دنیا دے وچ جو تو چاہتا سا مل گیا، اج میری بارگاہ دے وچ تیرے واسطے کچھ نہیں۔ تے عالم کا بھی بڑا سخت مواخذہ ہے۔ فرمایا مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها کمثل الحمار يحمل اسفارا۔ وہ لوگ جڑے علماء نے، اللہ نے انہوں دی مثال دیتی ہے، بے عمل عالم اس طرح ہے جویں کھوتے دے اوتے کتاباں لدیاں نے۔ تے عالم جدوں اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ پیش ہوئے گا، اللہ کہے گا ہاں تو کی لے کے آیا؟ کہے گا یا اللہ میں تیرے دین دی بڑی خدمت کیتی، بڑیاں اذاناں دتیاں، بڑیاں نمازاں پڑھائیاں، بڑے خطبے کہے، بڑے درس دیتے، بڑیاں تقریراں کیتیاں۔ اللہ فرمان گے تو بھی جھوٹ بولنا ہے، تو شہرت چاہتا سے، واہ شاوا چاہتا سے، لقب پسند کرتا سے، اج نہ اشتہار تے چھوٹا ہوئے مولوی راضی نہیں ہوندا۔ میں حقیقت بیان کرنا تے پھر آندے نے بھائی حافظ عمر صدیق صاحب مولویاں تے بڑا پھیرا ہوندے نے، نام تھلے آ جائے، میرا نام اشتہار تے تھلے کیوں آیا؟ میں نہیں آنا۔ لقب نہ ہون کیوں جی سلفی صاحب، یہ گل ہے، لقب نہ لکھے ہون میں کوئی نہیں آنا۔ جڑا حقیقی وائز اور عالم ہے وہ انہاں چیزاں تو بے نیاز ہے۔ کئی بندے مینوں ڈردے ڈردے فون کرتے ہیں، آفت جی یہ گل کرن تو پہلے اسی 10 ساری تہاڈے کول معافی مانگنے ہیں۔ میں دسو میں جرم کی کیتا یا تساں کی جرم کیتا ہے؟ یہ اج تہاڈا کدھر بیان ہے؟ میں نہ نہیں، یہ آ جاؤ گے؟ میں نہ آ جانا۔ آدھے اچھا اج تے فلانے فون کیتا انہیں ساڈی لم کر چھڑی ہے، فلانے کیتا انہیں بھی کر چھڑی ہے لم۔ ساری زندگی یہ نصیحت پلے بن لو علماء کرام، میرے دوست احباب شاگرد، دعوت دین دا جدوں بھی موقع ملے کدی تکبر دا شکار نہ ہویا جے، پیر ودا کے جا کے اللہ رسول دا پیغام سناؤ۔ اللہ تبارک و تعالیٰ کہیں گے کہ تو دنیا چ واہ شاہ چاہتا سا، تینوں مل گئی، پورے پاکستان چ دنیا تیرا نام وجدا سی، اج میری بارگاہ دے وچ تیرے واسطے کچھ نہیں۔ اور جڑا حقیقی عالم ہے او دی شان کنی ہے؟ فرمایا نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان، فرمایا فضل العالم علی العابد کفضلی علی ادناکم۔ فرمایا میرے صحابہ جس طرح میری شان ایک عام مسلمان دے ہوتے ہوئے، اس طرح عالم دی شان جڑی ہے وہ عبادت گزاراں تے اور دنیا داراں دے ہوتے ہوئے۔ یعنی نبی علیہ السلام نے فرمایا جس طرح چند دی مثال تاریاں تے، نبی دی مثال امتی تے، اسی طرح عالم دی مثال غیر عالم دیتے ہیں۔ ہن پوری اسلام دا خلاصہ میں 6 چیزاں بیان کرن لگا، علماء واسطے سمجھو 6 تقریراں نے۔ سب تو پہلی چیز ہے انسان دا ایمان صحیح ہونا چاہیے۔ کی صحیح ہونا چاہیے؟ عقیدہ۔ اگر ایمان اور عقیدہ درست نہیں، عمل جننے مرضی پاویں چنگے ہون، بندہ اللہ تبارک و تعالیٰ دی جنت دے اندر جا سکتا ہے؟ نہیں۔ فرمایا وَأَنَّهُ مَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ۔ فرمایا خبردار جڑا بھی رب دے نال شریک ٹھہرائے گا، اللہ تبارک و تعالیٰ نے وہ اپنی جنت کو حرام کر دیتا ہے۔ اولاد بھی رب کو منگنی ہے، رزق بھی رب کو، شفا بھی رب کو، تے مصائب تو نجات بھی رب کو، تے عزت و ذلت دا مالک، شاہی دا مالک کون ہے؟ فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ پہلا سبق یہ تفصیل الف بیان ادو کیتا سی کہ بھائی ایمان کی چیز ہے۔ پہلی بات ہے ایمان درست ہونا چاہیے۔ دوسری بات، انسان دے اندر خوبی ہونی چاہیے رزق حلال کمائے تے کھائے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر ایک مقام ہے اپنے سارے رسولوں تے نبیوں مخاطب کیتا ہے، فرمایا یا ایھا الرسل، میرے نبیوں رسولوں، جی رب جی، فرمایا کلوا من طیبات ما رزقناکم، رزق حلال کھایا جے، حرام دے کدی نیڑے بھی نہ جائے۔ ایک ایڈا بڑا عمل ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا من اکل طیبا وعمل بالسنہ وامن الناس بوائقہ دخل الجنہ، جیڑا بندہ اللہ دے ڈر تو رزق حلال کماندا ہے، اللہ اس عمل دے بدلے قیامت دیاں ہول لاکیاں دے وچ انہوں جنت عطا کر دے گا۔
ہے دوسری چیز ہے, یہ تفصیل بھی میں بیان کی تھی. ہن تیسری چیز کی ہے, فرمایا ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقربوا الزنا, فواحش تے زنا دے قریب نہ جایا جائے. یہ جڑا گناہ ہے نا زنا والا, بدکاری, فحشی والا, علماء نے لکھا ہے کہ انسان نو مجنون تے پاگل بنا دیتا ہے. جدوں یہ دماغ تے تاری ہوندا نا, وہ بے نیاز ہو جاتا ہے, انہوں عقل شعور ہی نہیں رہندا کہ اس گناہ کرنے نال میری اولاد کی عزت نہیں رہے گی, دوست احباب کی عزت نہیں رہے گی, معاشرے کی عزت نہیں رہے گی, ساری چیزاں تو بے نیاز ہو کے گناہ کرتا ہے. خوبصورت چہرے دا مریض ہونا, اپنی خلوت نو ہمیشہ پکیزہ رکھو, لوگوں دے چہرے تے شرمگاہاں تے کدی نگاہاں نہ جان, تے نہ شیطان انسان دے تے حملہ کر کے وہ دا دین ایمان برباد کرے. اللہ نے یہ نہیں آکھا کہ زنا نہیں کرنا, فرمایا یہ قریب ہی نہیں جانا. اے تین چیزاں. چوتھی چیز کی ہے, حضرات ذرا غور کریا دے, چوتھی چیز میں بیان کی تھی ماں باپ دی خدمت, ماں باپ دی خدمت. فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. ماں باپ دی رضا تو بغیر کوئی بندہ بھی اللہ تعالیٰ دی جنت وچ جا نہیں سکتا. ماں باپ دے ہاتھ چومنا, پیشانی چومنا, میرے بھائیو بڑے بڑے مذہبی لوگ یہ کوتاہی کرتے ہیں. اور ایک بات یاد رکھو, اج لوگ سمجھتے ہیں کہ مولوی تے پیر یہ اللہ تعالیٰ دے قرب دا ذریعہ نے. جڑے جڑے یہ سمجھتے ہیں انہاں دی اطلاع واسطے عرض ہے کہ اولاداں واسطے اللہ دے قرب دا مولوی تے پیر تو بھی پہلا ذریعہ ماں باپ ہے. کون ہے؟ ماں باپ. اور سارے معاشرے کا سب تو مظلوم رشتہ باپ دا ہے. جن گستاخ نے نا ماں باپ دے, انہوں نے ماں بڑی چنگی لگتی ہے, پیو انہوں نے جہنم دا دروغہ لگتا ہے. ماں دی دعا جنت دی ہوا, یہ بھی بڑی وڈی غلط فہمی جے, گل ریکارڈ ہو رہی ہے اور صحیح بخاری دی حدیث ہے. یہ حدیث تسی زندگی پہلی باری سننی ہے, یہ پلے بن لیا جے. اج دی مجلس دی یہ بات تواڈے دماغ دے وچ فٹ ہو گئی نا تے مول پی جائے گا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالیٰ 3 بندیاں دی دعا رد نہیں کرتا. کنے بندیاں دی؟ انہاں دے وچوں فرمایا باپ دی دعا اللہ اولاد دے حق وچ رد نہیں کرتا. ایک بندہ میرے کہنے لگا میرے لیے دعا کرو, میں دعا دیتی. کہنے لگا بڑی بڑی مصیبت ہے. میں کہا تیرا باپ زندہ ہے؟ کہنے لگا جی ہاں. میں کہا وہ دعا کروا. کہنے لگا میرا باپ تو نماز نہیں پڑھتا. میں کہا تو نماز کی گل کرنا ہے, باپ کافر بھی ہوئے مولوی تے پیر تو پہلا اولاد دے حق وچ دی دعا قبول ہوندی. ایتھوں ہی بھلیکا پیا نا. گھر دی دہلیز لنگھ کے آ جاؤ مسیتے تے نہ ماں نو پوچھو نہ پیو نو پوچھو, جن مرضی سجدے دے بھی لگی آؤ. نبی علیہ السلام نے فرمایا اللہ دی رضا ماں باپ دی رضا وچ تے اللہ دی ناراضگی ماں باپ دی ناراضگی وچ. ایتھے گل ساڈی پچھلے درس وچ ختم ہوئی سی. یہ 4 چیزاں میں بیان کیتیاں, یہ میں اختصار نہ, یہ موضوع نے الگ الگ. ہن 5ویں چیز جڑی میں آیت پڑھی اور اس کا میں سلیس ترجمہ کیتا ہے کہ اللہ دے ہاں بہترین مسلمان ہوئے جڑا اسلام تے عمل کر کے اسلام دی دعوت دیندا ہے. اسلام دے اوتے بولو بھائی, اسلام تے عمل. عمل خوشبو ہے, عمل حقیقت ہے, اور عمل تو بعد جڑی دعوت ہے نا اس دعوت دے اندر اثر ہے. پہلا جڑے خدا باہ واعظین سن نا وہ ایڈیاں لمیاں چوڑیاں ہیکاں نہیں سن لاندے, طرزاں نہیں سن لاندے, ترانے نہیں سن پڑھتے, نغمے نہیں سن پڑھتے, سادیاں سادیاں گلاں سید عبد الغنی شاہ صاحب رحمۃ اللہ علیہ, مولانا محمد حسین شیخ پوری رحمۃ اللہ علیہ, انہاں جیسے جڑے خدا باہ تے لوگاں دے دلاں دے وچوں گلاں اتردیاں سن. وہ تاجر گزار سن, وہ نمازی سن, وہ پرہیزگار سن, وہ لالو رام چ فرق کرنے والے سن, وہ محنت کرنے والے سن. ہن بڑیاں بڑیاں سونیاں ٹوناں نے, بڑیاں بڑیاں سونیاں ٹوناں نے, وقتی طور تے لوگ بہ کے سنتے ہیں, بڑے محظوظ ہوندے نے, پر جدوں اٹھ کے جاندے نے دل خالی, کوئی چیز اندر نہیں پیندی. اور میں ایک گل ہور بھی کرنا چاہنا, اسی جڑے مولوی لوگ ہیں نا ساڈے وچ بد نصیب بھی نے, اللہ سانو کدی بد نصیباں وچ شامل نہ کرے. بد نصیب کہڑے نے؟ تواڈے کپڑے, تواڈیاں گڈیاں, تواڈیاں جُتیاں, تواڈے مکان, تواڈیاں کوٹھیاں ویکھ کے نا تے اسی بڑے متاثر ہونے ہاں تے اپنے بچے نو اسی کی بنانے ہاں, تاجر, ڈاکٹر, انجینئر, MBA کر لے, ACCA کر لے. تسی بھی متاثر ہوندے ہو کدے تو؟ علماء تو. تسی اپنے بچے نو کی بناندے ہو؟ حافظ, قاری, عالم. مولوی بناندے نے تاجر, دنیا دار, تے تاجر کی بناندا ہے؟ حافظ, عالم, قاری, دیندار. لیکن مزیداری کس بات اندر ہے کہ انسان جڑا ہے وہ آپ بھی دیندار ہوئے تے وہ دی اولاد بھی دیندار ہو. اے میں آج تمہیں پیغام دینا ہے. ہوں میں وہ چیزاں دسنیاں نے جہاں سارے نکل گئی. وہ 5ویں چیز کہڑی ہے؟ وہ 5ویں چیز ہے عبادات. 5ویں چیز کہڑی ہے؟ عبادات. سب تو زیادہ کمزور نے ساڈیاں عبادات.
اللہ نے قرآن مجید کیا کیا فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. فرمایا ایمان والو، ایمان والے، یا ایھا الناس، الناس، یا ایھا الناس، او لوگو، ایمان والو، مسلمانوں، اعبدوا ربکم، بندگی کدی کرنی ہے؟ بولو بھائی، اللہ دی. ہن اللہ دی جڑی بندگی ہے او دے وچوں پہلی بندگی اور سب تو اہم، غور کر یار ذرا، فرمایا والذین هم علی صلواتهم یحافظون. حافظو ذرا میرے نال پڑھیا جی. فرمایا والذین هم علی، جابر صاحب پڑھو ذرا نال، والذین هم علی صلواتهم یحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون. نمازاں دی حفاظت کرنی ہے. کی دی حفاظت کرنی ہے؟ نمازاں دی. ہن اسی نمازاں دی حفاظت کوئی نہیں کرتے. کئی نمازی نے جڑے حفاظت کرتے ہیں، کئی نمازی ہیں نے پر اپنے مرضی نال پڑھتے ہیں، دو دو کر کے پڑھنیاں، 3 رکعتاں لنگا چھڑنیاں، تکبیر اولا لنگا چھڑنی، فجر اپنی مرضی نال اٹھ کے پڑھنی. جڑا بندہ فجر دی نماز جماعت دے نال پڑھدا ہے نا، اللہ پاک دے فضل و کرم دے نال او دے اوتے کسے بھی جادوگر دا جادو کامیاب نہیں ہو سکتا. وقتی طور تے متاثر کر سکتا ہے لیکن مستقل کبھی بھی اودے تے جادو دا اثر نہیں. فرمایا اقیم الصلاۃ لدلوق الشمس الى غسق الليل وقرآن الفجر ان قرآن الفجر كان مشهودا. کئی لوگ دم کراندے نے، او جی کوئی دم کراندے ہو، دم کرن والا آ بھی فجر دی نماز جماعت نال پڑھدا کہ نہیں پڑھدا؟ جے تے پڑھدا ہے پھر او دا دم اثر کرے گا، تے جے آپ نمازاں چھڈی آوندا ہے پھر او دے دم دے وچ بھی اثر کوئی نہیں. نمازاں دی حفاظت. ہن نمازاں دی حفاظت دے وچوں دو چیزاں دے وچ ساڈے اندر کوتاہی ہے. ایک تے نفلاں چ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ 12 رکعتاں، ایک حدیث دے وچ چلو 10 رکعتاں بھی روزانہ دیاں پڑھ لوے، فرمایا اگر مر جائے تے اللہ 10 رکعتاں دے بدلے اونوں جنت عطا کر دے گا. سودا سستا ہے کہ نہیں؟ فجر دیاں 2 سنتاں، 2 ظہر تو پہلا، 2 ظہر تو بعد، 2 مغرب تو بعد تے 2 عشاء تو بعد. ہن جڑی ایک اہم سبق میں تانوں دینا، نبی علیہ السلام نے فرمایا 360 جوڑ نے بندے دے. کنے جوڑ نے؟ ہڈی دے بھی، گوشت پٹھیاں دے بھی، گدوداں دے بھی، بدن دے اندر 360 جوڑ نے. ایس حدیث تو کئی دنیا دے لوگ مسلمان ہوئے نے، وہ آندے نے ایڈا سائنس دا جدید دور ہے، ہون آ کے سانو پتہ لگا 360 جوڑ نے. او 1500 سال پہلا جیڑا مکہ مدینہ دنیا تو بالکل کٹ آف سی، اوتھے آن والی ہستی نوں کیویں پتہ لگ گیا 360 جوڑ نے؟ اس حدیث تو بڑے سارے کافر سائنسدان مسلمان ہوئے جدوں ہن 15ویں صدی چا کے پتہ لگیا بھائی 360 جوڑ نے انسان دے جسم دے وچ. فرمایا ہر جوڑ تے صدقہ ہے، ہر جوڑ تے ادا کیویں ہوئے گا؟ دسو بھائی. جویں ایک حدیث تساں باپ والی یاد کیتی ہے نا کہ نبی علیہ السلام نے فرمایا باپ دی دعا اولاد دے حق وچ رد نہیں ہوندی، اے بھی یاد کر لو. 360 جوڑ نے، فرمایا ہر جوڑ تے صدقہ ہے. صدقہ ادا کیویں ہونا ہے؟ سورج نکلن تو بعد 2 رکعتاں پڑھ لوے تے صدقہ ادا ہو. اے 2 رکعتاں دا کی فائدہ ہے؟ فرمایا رکعتان 2 رکعتاں جیڑا بندہ سورج نکلن تو بعد پڑھ دے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے ہاں دنیا تے دنیا دے سارے خزانیاں تو افضل ہے. ایک بندہ دنیا دے سارے خزانے اللہ تعالیٰ دی راہ دے وچ خرچ کر دے، ایک بندہ 2 رکعتاں پڑھے، یہ 2 رکعتاں پڑھن والا دنیا دے سارے خزانے خرچ کرن والے تو بھی افضل. ان اے عبادت. نمبر 2 قرآن دی تلاوت. قرآن دی تلاوت اسی بڑے بد نصیب ہون رہے ہیں، نہ ساڈیاں مسجداں چ ہوندی. اے الماریاں کھول کے ویکھ لو، ہر مسجد دا حال جے قرآن دے اوتے اللہ تعالیٰ مینوں معاف کر دے، قرآن مجید دے اوتے مٹی، گرد، جالا، پھپھوندی. ہن لکھ دا موبائل لیا سو، او مسیتے لے کے وہی بیٹھا ہے، اینوں پھڑن دا کوئی ثواب ہے؟ گل کرو صحیح. اینوں پھڑن دا ثواب ہے تے قرآن نوں پھڑن دا ثواب ہے. اینوں ویکھن دا ثواب ہے تے قرآن نوں ویکھن دا ثواب ہے. اس فتنے دی وجہ تو قرآن مجید دا مصحف ہے او کٹے مٹی دے وچ لپٹیا پیا ہے. ہن نقصان کی پیا ہوندا ہے؟
فرمایا وَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ جَعَلْنَا بَيْنَكَ وَبَيْنَ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ حِجَابًا مَسْتُورًا۔ انسان جدو قرآن دی تلاوت کرے گا، اللہ فرماندے نے قرآن پڑھن والے او دے دشمناں دے درمیان میں قرآن نو رکاوٹ بنا دیا گا، ڈھال بنا دیا گا۔ قرآن دی تلاوت کرو۔ اور ایک صحیح مسلم دی تنو حدیث سنانے ہیں، اس حدیث دے ہوتے ہر خاص و عام اللہ معاف کر دے عمل ہی چھڑ دیتا ہے۔ نبی علیہ السلام دا حکم ہے دو روشنی کرن والیاں سورتاں دی تلاوت کریا کرو، دو۔ اچھا جنہیں بندے بیٹھے ہو ایمانداری نال، میں کہے دا ہاتھ نہیں کھڑا کرانا، اپنی اپنی جگہ تے بیٹھ کے سوچیا جائے کہ ساری زندگی اسی عدد عمل کیتا ہے۔ مسلم شریف دی حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا دو چمکدار روشن کرنے والیاں روشنی کرنے والیاں سورتاں پڑھو۔ کیڑیاں؟ فرمایا سورت بقرہ تے سورت آل عمران۔ کوئی بندہ توڑے وچوں، کوئی سنی کوئی وابی، کوئی اپنا بیگانہ کہ جنہیں دو سورتاں کدی جوڑ کے پڑھیاں ہون کہ بھائی آج میں دوویں سورتاں پڑھنیاں نے، چلو 2 دن پڑھنیاں نے، 2 ہفتے پڑھنیاں نے، اور میں مرکا ورکا کر کے پورے مہینے وچ ہی پڑھنیاں نے، کوئی نہیں۔ انہیں دا فائدہ کی ہے؟ فرمایا اقرأوا سورۃ البقرہ، نبی علیہ السلام نے فرمایا سورت بقرہ پڑھیا کرو۔ کی فائدہ ہے؟ فرمایا اقرأوا سورۃ البقرہ، سورت بقرہ پڑھو۔ نبی علیہ السلام دا کی حکم ہے؟ سورت بقرہ پڑھو۔ فرمایا 3 فائدے نے۔ فرمایا اقرأوا سورۃ البقرہ اخذها برکہ وترکها حسرا ولا یستطیع البطل۔ فرمایا سورت بقرہ پڑھیا کرو، سورت بقرہ جڑا پڑھے گا اللہ انہوں برکت عطا کرے گا، جڑا نہیں پڑھے گا فرمایا حسرت، ہائے کاش، ہائے کدی میں پڑھ لیندہ، ہائے۔ میرے بھائیو آج بیماریاں کنیاں نے، کار بیماریاں نے، کار بے برکتی ہے۔ پہلا ایک بندہ کماندہ سی، 8-8 10-10 جی کار دے وچ ہوندے انسان، سارے دی پوری پیندی سی۔ ہون تواڈے علاقے دا تے مینوں نہیں پتا، ساڈے شہراں وچ پورا ٹبر کماندا ہے، مائی سکولے پڑھاندی ہے، پیو بھی کام پہ کردا ہے، تیاں بھی کماندیاں نے، پتر بھی کماندے تے پوری نہیں پیندی۔ بے برکتی، بے برکتی۔ یہ سبب کی ہے؟ پہلا اولاد کیوں ایک ہوندی سی، مائی روٹی پکاندی سی تے نال وظیفہ کردی ہوندی سی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لسی بناندی سی تے نال درود شریف پڑھ دی سی، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ یقین جانو ایماندار نہ منو گل تو دسنی ہے، کوئی بچہ ڈاکٹروں نے جواب دے دیں سن نا کہ بھائی تواڈے بچے نو آرام کوئی نہیں ہونا، تے مائی نے نا بچہ لے کے مسجد دے بوئے کے کھلو جانا، دادی نے تے جڑا بھی نمازی نکلنا تے انہیں کی کہنا میرے بچے نے پھوک مار دیا جی۔ اللہ نو گواہ بنا کے گل کریا جی نمازیاں دی پھوک نہ رب شفاواں دیندا سی کہ نہیں سی دیندا۔ پھر حکیم ہی بڑے چنگے ہوندے سن، انہاں دوائی دینی تے دوائی دے کے کہنا مسجد دے نلکے تو پانی لے کے دوائی کھانی ہے۔ اللہ آرام دیندا سی کہ نہیں سی دیندا؟ دیندا سی۔ ادو کار قرآن کھول دے سن، تکیے دے اتے وڈی تختی والے قرآن دادی نے پڑھنا، نانی نے پڑھنا، ماں نے اولاد نیک ہوئے کامیاب ہوئے۔ حضرات نمبر تھوڑے ہوندے سن، رب رتبے بلند دیندا سی، وہ پچھے ورد وظیفیاں تے درود شریف دا کمال سی۔ اج 1100 تو 1100 نمبر لے کے وہ اولاداں کھجل ہوندیاں پئیاں نے، بے برکتی ہے۔ او دا سبب کی ہے؟ ساڈے گھراں دے وچ قرآن کوئی نہیں، نہ مسجداں وچ نہ گھراں وچ۔ تے اللہ نے کی آکھیا؟ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ
ولا يزيد الظالمين الا خسارا. ایک میرے دوست نے انہوں دی بچی دی شادی ہوئی, انہیں سامان دیتا تے دوست پھر خوش ہوندے نے, میں اپنے دوستوں نے بلاواں بھائی میں اپنی دھی نوں اے سامان دین لگا. مینوں بھی نے بلایا, میک اپ دیاں کٹاں, کپڑے, صندوق, بکسے, LCDیاں وڈیاں, کمرے والی فریج, کچن والی وکھری, ہر باپ انہوں پاویں اپنا آپ گروی رکھنا پوے نا, اپنی دھی نوں خوش تے سخی ویکھنا چاہتا ہے. کیوں بھائی ایماندار نہ دسو, گل اس طرح ہی ہے نا. سارا جسے سامان مینوں مکھایا سنا تے میں آخیا کوئی قرآن مجید, کوئی صحاح ستہ, کوئی بخاری شریف, وہ نہیں نظر آئی. یقین جانو شرمندہ ہو گیا. پہلا میک اپ کی ہوندا سی چھوٹا جہا, اساں ویکھنا لوگاں دیاں چھتاں کٹھیاں ہی ہوندیاں سن, شہراں وچ بھی پنڈاں وچ بھی. غریب دے گھر بھی مجھ, امیر دے گھر بھی مجھ, غریب دے گھر بھی تندوری, امیر دے گھر بھی تندوری, غریب دے گھر بھی مکھن, امیر دے گھر بھی مکھن, غریب دے گھر بھی اچار, امیر دے گھر بھی اچار. فرق تھوڑا ہوندا سی. زمیندار بھی ہوئے تو انہیں ایویں دے کدی کپڑے نہیں سن پائے کہ مکھری مکھری مخلوق نظر آئے. ہون گھر بھوک ننگ نچدی ہے, لوکی ہزاراں دے کپڑے پا کے تے گوا چھڑ دے. سمجھ نہیں ہوندی. میڈیا نے نسل نو غلام بنا لے. پہلا امیر غریب دی زندگی چ فرق گھٹ سی. تے کی وینا جس کڑی دی شادی ہونی نا تے انہاں نے گاچی پیس کے انہیں منہ تے ملنی, آئی میک اپ ہوندا سی. اپٹن بنا لینا کوئی دیسی ویسن دا تے وہ ہلدی پا لینی, کوئی مہندی پا لینی. ہون اینے دی موٹر سائیکل آ جاندی ہے جن ایک ٹائم دا میک اپ تے پیسہ لگتا ہے. بہت نہیں صحیح گل جی. وہ DC روڈ تے ڈیوٹی کرتے ہیں, انہوں نے پتہ ہے ساڈے مسجد دے باہر اتنے سکولوں دی منڈی ہے, میک اپ دی منڈی ہے. برائڈل میک اپ لکھ لکھ روپیہ, دلہن دا میک اپ, اینی مہنگائی. تے او دا سبب کی ہے کہ پہلا ساڈے دماغاں دے وچ دین سی, حیا سی کہ ماں پیو جیڑی بھی نیک تھی میرے قسمت مقدراں چ میرے. میں ایک دن نا اپنی خالہ دے گھر گیا تے میں خالہ نو آکھیا جے تسی آج دے دور دی جمپل ہوندے نا تے تہاڈا رشتہ ہونا ہی کوئی نہیں سی. تہاڈا رشتہ نہیں سی ہونا. ہون ہر بچے دی کی خواہش ہے دنیا دی سارے تو سونی میری بیوی ہوے. پہلا اولادہ جو جتھے میرا ماں پیو کر دے. اللہ اکبر, کنی خیر والی بات سی اللہ دی قسم. ہون بھی کامیابی اس بندے آستے وے جڑا آندا ہے کہ جتھے میرا ماں پیو کر دے. اور میرے بھائیو دوستو ایک قرآن دی برکت سی. فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. میرے بھائیو دوستو قرآن مجید شفا ہے. قرآن دے اندر قرآن مجید دی تلاوت, قرآن مجید دی تلاوت. اور اے پنجویں بات دا آخری نقطہ, درس ختم. بہتیاں گلاں یاد نہیں رہندیاں, چوندیاں تے تردیاں. نماز دی پابندی تے نمازاں وچوں اشراق دی پابندی کرو گے نا انشاءاللہ. نمبر 2 قرآن دی تلاوت. گھر دے اندر قرآن پڑھنا ہے پاویں ایک صفحہ, اپنی بیوی نو کہو, والدہ نو کہو, پاویں آپ ایک صفحہ. اور میں اللہ دی قسم میں بات کئی باری بطور عبرت دے بیان کیتی ہے, جس دن ساڈے گھر قرآن مجید دی تلاوت رہ جائے نا, کوئی نہ کوئی اس تو بعد مصیبت ازمائش تکلیف آ جاتی. شیطان پھڑ لیندا. شیطان تے مولوی دی طاق چ رہندا نا, انہاں نو کیویں نقصان پہنچانا ہے, انہاں دا بیڑا غرق کیویں کرنا ہے.
قرآن مجید حصار ہے، قرآن مجید اوٹ ہے، قرآن مجید شفا ہے، قرآن مجید برکت ہے۔ 29ویں بات کی ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ اے ایمان والو، کثرت دے نال اللہ دا ذکر کرو۔ تے 3 تسبیحاں تساں کرنیاں، کنیاں؟ بولو کنیاں؟ 3۔ جنے بندے بیٹھے ہو یاد کر لو، میری ماواں بہناں بھی یاد کر لین۔ 3 تسبیحاں جنہ دے کام نہیں بنتے، خیر برکت نہیں انہوں نے ملتی۔ خیر برکت بھلا کی ہوندی ہے؟ سارا کوئی ٹھیک ہوندا ہے، نیڑے آ کے کام بگڑ جاندا ہے۔ رشتہ ہویا، پسند ہو گیا، دوواں پاسوں منگنی تو پہلا ٹوٹ گیا، دنوں تو پہلا ٹوٹ گیا، باہر جان لگا ہے، سارا کام بندا بندا نیڑے آ کے ختم۔ ایک تے نظر بد لگ جاندی ہے تے خیر و برکت نہیں رہندی۔ یہ جڑے کئی شریکہ ہوندے نا، ہاں ہے کئی وچ صوفی بندے ایویں دے بھی ہوندے نے، اتوں شکل انہاں دی مومناں والی، کرتوت کافراں والے ہوندے نے، اتوں خیر خواہ ہون گے تے وچوں انہاں دا ہوے گا بھی یہ بیڑا غرق ہو جائے، یہ پٹھا بہ جائے۔ پہلی خوبی یہ پیدا کرو کہ جڑا بھی کوئی کام کرو نا، چپ چپیتے، نیکی دا، اچھائی دا بھی، تجارت دا بھی، کاروبار دا بھی، ویزے دا بھی، چپ چپیتے اللہ جنہوں خیر پائے پھر وہ دا شکر ادا کرو، پھر کسی نے پتہ لگ جائے تے خیر صلی۔ ہن یہ جڑا فالٹ ہے یہ دور کیویں ہونا ہے؟ کیوں بھائی؟ اکثر بندے آندے نے کہ نہیں کاری جی پتہ نہیں کی ہو گیا ہے، اے بس نیڑے کام ہون لگدا ہے تے ادوں پہلے کھلر کھلر جاندا ہے۔ 3 تسبیحاں کر لو، کنیاں؟ کرو نکلن تو پہلا یا رستے دے وچ یا کام جاندیاں 3 تسبیحاں۔ اللہ پاک کدی تانوں خائب و خاسر نہیں موڑے گا اللہ دے فضل و کرم نال۔ پہلی لا حول ولا قوت الا باللہ، سارے پڑھو لا حول ولا قوت الا باللہ۔ یہ مطلب بھلا کی ہے؟ یا اللہ اے کم میں کر سکتا ہی نہیں، میرے چ طاقت ہے ہی نہیں، خوبی ہے ہی نہیں، یہ توفیق تیری، یہ توفیق تیری۔ ادھروں شیطان زور پہ لاندا ہے، ادھروں شریکے نے فون چاڑے نے نہ رشتہ کرے آجے، تو کی پڑھنا ہے؟ لا حول ولا قوت الا باللہ۔ کئی بندے آدھے نے اولاد نہیں ہونی، اس بی بی نے بال نہیں جمنا ہے، بندہ نہیں انہیں جو کا تے کی کہنا ہے؟ لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت الا۔ نیکی تو میں نیکی دسی ہے، قرآن پڑھنا، نماز پڑھنا، یہ نیکی بھی انسان دے کولو کوئی نہیں جو ہوندی۔ تے یہ دوجا معنی بھلا کی لا حول ولا قوت الا، لا حول یا اللہ برائی تو بچن دی طاقت نہیں، ولا قوت تے نیکی کرن دی بھی طاقت نہیں، الا باللہ، طاقت دی توفیق تے کدے کولوں ہے؟ تیرے کول۔ کئی باری انسان دے تے شیطان بڑا حملہ کردا ہے، بندہ آپ شیطان بن جاندا ہے، او دا نہ نماز پڑھن دے دل کردا ہے، نہ نیکی ول جان دے دل کردا ہے، کوئی انہوں سیدھی گل بھی کرے تو وہ بھی پٹھی لگدی ہے۔ کئی ایڈا وارا ہو جاتا، وہ آندا چھڈو یہ جب مولوی بخشے گئے نا تو ہم بھی چھالا مار دیں جانا ہے۔ یقین جانا یہ کیفیت میرے سمیت ہر بندے دی ہوندی جے۔ انہوں کو آکھے نا مسیح کئی ہے جوانوں نو باپ باپ آندے نے جاؤ مسیح، مسیحتاں چ کی نہیں ہوندا آندے نے کہ نہیں؟ شیطان دا حملہ بڑا ڈاڈ ہے، وہ تجربہ کار ہے، اسی او دے شر دا کوئی بندہ بھی شیطان دا مقابلہ نہیں جے کر سکتا۔ اللہ دی توفیق ہے تے تاں او دے کول بچ سکدا ہے، وگرنہ او دے کول بچ نہیں سکتا۔ لا حول ولا قوت الا باللہ۔ اور میرا گھر کئی دوستوں کو پتہ ہے مسجد دے اندر ہی ہے، سارے بندے بڑے محبت کرتے ہیں،
शैतान ने फेरा दिता एक बड़ा डाढा, बई इहदी इज्जत मैं किवें बंदियां च घटावां। देखो जिहड़ियां चीज़ां मेरे नाल होईयां ने मैं बतौर तजर्बा तुहानूं दस्सण लगा। अच्छा मैं वुजू करना घर, वुजू करके थले आउण लगना, बच्चा डेग पैरी सिर पाड़ गया, जमात हो रही मैं भजिया जाना। हुण कई बंदियां दा ते अच्छा गुमान हुंदा है, बई उन्होंने पता है कि कोई मजबूरी हो गई है एमरजेंसी, फिर कदी कोई मसला होना वालदा नूं, कदी कुछ। 2-3 दिन उन्हें जिस रेंज गेड़ा किया ना, यकीन जानो मैं फिर 1,000 मरतबा रोजाना पढ़ना ला हौला वला कुव्वता इल्ला बिल्ला। शैतान इंज हमले करता है कि मुक्तदी आखन भाई मौलवी दुनिया मसीत तल जा रही है तो मौलवी बाहर जा रहे हैं। ये शैतान के हमले ने। इन्होंने सारे हमलों का इलाज की है, सारे पढ़िए ला हौला वला कुव्वता इल्ला बिल्ला। ऐ पहली तस्बीह। दूजी तस्बीह हाफिज इब्न क़य्यिम रहमहुल्लाह ने फरमाया जेड़ा बंदा दरूद शरीफ पढ़दा ना एक बारी, कितनी बारी? अल्लाह ताला दुनिया आखरत दे उन्हें 40 फायदे अता करता है। सुभान अल्लाह। दुनिया आखरत दे 40 फायदे। ते पढ़ना किन्ना कुए? निसाई शरीफ विच हदीस है अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद। फिर पढ़ो अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद। इंशाअल्लाह जी इंशाअल्लाह। फिर पढ़िए अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद। साढ़े कई भाई आंदे ने ओ भाभी दरूद को नहीं जी पढ़दे हो। असी पढ़ने मसनून पढ़ने मेड इन इंडिया पाकिस्तान नहीं पढ़ते। जेड़ा प्यारा दरूद सोने नबी दी जुबान चो निकलिया है, दसो कोई बनावटी शय उहदे नाल रल सकदी है? नहीं रल सकदी। फरमाया मन सल्ला अलैहि वाहिदतन सल्लल्लाहु अलैहि अशरा। जेड़ा बंदा एक बारी नबी पाक ते दरूद पढ़े, फरमाया अल्लाह उहदे उत्ते 10 रहमतां नाज़िल करदा है। कितनी रहमतां? बंदा मुसीबत च फसिया होवे ना ते दरूद शरीफ पढ़न लग पे ते अल्लाह दी रहमतां आउण लग पैंदियां। एक बारी पढ़े तो कितनी रहमतां? 10। फरमाया अल्लाह 10 गुना माफ कर देंदा है। 10 गुना माफ, 10 नेकियां ता कर देंदा है ते 10 दर्जे भी बुलंद कर देंदा। कोई मुकदमा होवे ना, जे हो तुसी सच्चे, घरों निकलदे दरूद शरीफ अदालत तक पढ़ते जाओ, अल्लाह पाक फैसला तुहाडे हक विच ही करेगा। नबी पाक ने फरमाया अल्लाह उहदे ते एक बारी पढ़दा है रब 10 रहमतां। जिहदे ते एक रहमत हो जाए उहदा बेड़ा पार हो जाए, ये तो रब रहमतां दी रहमतां करदा है। और मेरे भाइयों दोस्तों, ये जिहड़े मैं तुहानूं वज़ाइफ दस रहा, ਇਹਦਾ सबब की है? हर दूसरा तीसरा बंदा आंदा है पता जी मौलवी साहब किसी ने बंदिश कर दी, कबर पूजन बुत पूजन का जिहड़ा शिरक है ना, ये बराबर का शिरक है जे कोई बंदा आखे मैनू किसी ने बंदिश कर दी, ये बराबर का शिरक जे। क्यों? ये सारिया चीज़ां अल्लाह ताला दे हाथ दे विच ने। अली अजमेरी रहमतुल्लाह अलैह जिन्होंने लोग दाता कहते हैं, 4 बीवियां सन। कितनी बीवियां? ना धी ना पुत्र, बे औलाद दुनिया तो गए। हजरत सुलेमान नबीउल्लाह वउल्लिमना मंतिक़त तैरी, अल्लाह ने परिंदियां दियां बोलियां, हवा ताबे जिन्नात ताबे। 100 बीवियां सन। कितनियां? 100। 99 दे घर औलाद नहीं हुई ते ख्वाहिश की सी मेरा 100 पुत्र होवे, अपना ही मेरा लश्कर होवे। 100वीं बीवी दे घर पुत्र होया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओदा अद्धा तड़ भी मरिया सी, ओदा अद्धा तड़ भी। ये हदीस सारे मसलकां दी किताबां दे विच। मेरे भाइयों दोस्तों,
نبیاں نو رب نے اولاد نہیں دیتی. نبی رب دے سامنے کرلاندے ترلے لیندے رہنے اللہ دے سامنے. کدے سامنے؟ جدا مرضی ترجمہ ہوئے جڑے مرضی مسلک دا او دے وچ جا کے حضرت زکریا دی دعا، حضرت ابراہیم دی دعا. قاف یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک رب شقیا. تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا. تے ذکر جڑا نا او اللہ تعالیٰ دے نال انج بندے دی تار ملا دیندہ ہے. پہلا ذکر کی کرنا ہے لا حول ولا قوت الا باللہ. دوسرا ذکر کی کرنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد. تے تیسرا ذکر فرمایا لوگوں میں اللہ دا رسول ہاں. پیارے نبی نے فرمایا ہے لیکن اے دے باوجود بھی فرمایا میں روز 100 واری استغفر اللہ واتوب الیہ رب دے سامنے عرض گزار ہوں نا. 100 واری روزانہ پڑھنا ہے. کی پڑھنا ہے؟ استغفر اللہ واتوب الیہ، استغفر اللہ واتوب الیہ. ہن اے 3 چیزاں اپنے پلے بن لو. پہلی چیز میرے بھائیوں نماز ہے. اشراق دی پابندی کرو، اشراق دی پابندی. دوسری گھر دے اندر قرآن دی تلاوت روزانہ پاویں 1 صفحہ. سمجھ آگئی بات دی. اور تیسری ذکر کرنا ہے. اللہ دے نبی نے فرمایا جڑا ذکر کردا ہے وہ زندہ ہے، جڑا ذکر نہیں کردا وہ مردہ ہے. ذکر کرنا ہے. تے پہلی تسبیح پڑھنی ہے لا حول ولا قوت الا باللہ. دوسری تسبیح پڑھنی ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد. تیسری تسبیح پڑھنی ہے استغفر اللہ واتوب الیہ. اللہ تعالیٰ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.